ہاں جی، اور انکل ہوری ایہہ سامان دا بل بنا دیندے نیں، فیر لگ جاندا پتہ، فیر پاپڑ ہالی تک ہن خریدنے نیں۔ ماشاءاللہ جی، چیک کرو، لگدا اے جی پیا 50,000 روپے سامان لے کے آ گئے، کیونکہ ایتھے پلٹ لینے آں، فیر تہانوں میں دکھانا آں کہ کی کی چیزاں نیں۔ دیکھو۔ السلام علیکم جی، کی حال چال اے فیر ساڈے دیکھن والے تمام بھین بھائیاں دے؟ اسی امید کرنے آں کہ ساڈے دیکھن والے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے تے الحمدللہ جی اسی بالکل ٹھیک ٹھاک آں گے۔ اور جی کافی دناں تسی ایہہ چیز نوٹ کیتی ہونی کہ جدوں میں ولاگ شروع کرنا، گھر چوں ہی ولاگ شروع ہوندا اے اور گھر دے اندر ہی اینڈ ہو جاندا ہیگا۔ باہر کھیتاں والی سائیڈ تے تاں میں نکلدا ہی نہیں سیگا۔ اور اج میرا دل کیتا، میں کہیا چلنے آں جی اپنے ویوراں نوں دکھانے آں ساڈے پنڈ دی ہن کی صورتحال ہیگی۔ ماشاءاللہ چیک کرو جی، ہن تاں ہریالی ہریالی ہیگی۔ ایتھے آپاں چارہ وغیرہ لیا ہویا سی، جیہڑی اوہ پچھے کپاہ گڈی ہوئی ہیگی، ایتھے چارہ لیا ہویا سی آپاں، ایہہ جانوراں چارہ کٹن آندے سی۔ اور ہن دیکھو تے کتنی زیادہ چینجنگ آ گئی۔ ایدھر وی ساری کپاہ گڈی پئی، اودھر وی اوہ کپاہ گڈی پئی ہیگی۔ ایہدی وچ چنائی وغیرہ ہن انشاءاللہ تعالیٰ کوئی 2-3 دناں تک جیہڑی نا شروع ہو جانی نالو نال۔ اور باقی اگے چلنے آں گے، ماشاءاللہ دیکھو کتنی زیادہ ہریالی اور خوبصورتی، گرینری گرینری ہیگی۔ اور ایدھر میں وی کافی دناں بعد آیا ہاں، کیونکہ میں وی اس توں بعد کافی مصروف رہیا ہاں گیا۔ اور جدوں ایہناں نے ایہہ مطلب کہ کپاہ گڈی سی نا، اس کپاہ دے وچ ڈوڈیاں گریاں سی اتوں بکین دیاں، جیہدی وجہ توں ایتھے بہت زیادہ بکیناں اگ گئیاں نیں۔ وڈے وڈے نا پودے بنے کھڑے نیں گے بکیناں دے۔ اور اوہ اگے دیکھو کتنیاں زیادہ نیں ایہدے چ، مطلب کہ کپاہ دے نال نال ایہہ وی کافی گرو کر گئی، لیکن ایہہ جدوں فیر ایہناں نویں فصل ایتھے گڈنی نا، اودوں ایہدے وچوں کٹائی ایہناں نے کر دینی۔ ایہہ بعد چ اگیاں نیں گیاں۔ اور اک واری ایتھوں تاں بکریاں نوں بکیناں چھانگ کے کھلائیاں سیگیاں، اوہدا ولاگ پچھے، بڑے پرانیاں گلاں نیں ایہہ ساریاں۔ اور باقی اج ہی چلنے آں گے گھر، اور اج گڈ نیوز وی ہیگی۔ گڈ نیوز کی ہیگی، پہلے چلنے آں نا، امی جان نوں ریکویسٹ کرنے آں گے فیر وی کہ تھوڑا جیہا نا بجٹ ودھاؤ، اتنے اک نال نہیں سرنا ہیگا۔ لیکن امی جان نے چلو اتنا ہی کرتا، اوہ وی اوہنے بڑی مہربانی ہیگی، کیونکہ مینوں خود نوں پتہ اے گھر دی کی کنڈیشن ہیگی، اوہنے جیب وچ اتنے پیسے وی نکل گئے نیں، ایہہ وی بڑی گل ہیگی۔ اور ہن فیر تہانوں میں پوری گل سمجھانا آں گیا، اصل گل کی اے، کی بجٹ بجٹ دا میں تہانوں دس رہیا آں گیا، سارا تہانوں دسنا آں گیا۔ دراصل جیویں کہ تہانوں پتہ، پرسوں میں دکان دی صاف صفائی کیتی سی اور دکان جیہڑی آپاں ایہدے ہن سامان پاون لگے، کیونکہ ریڈی پئی دکان، بس سامان ہووے تے کاروبار جیہڑا شروع ہو سکدا ہیگا۔ اور گھر تھوڑے بہت کوئی خرچے دے پیسے سیگے، لیکن امی ابو نوں میں صبح اج ریکویسٹ کرن لگیا اور بہت زیادہ ریکویسٹ کرن توں بعد امی ابو نے صرف مینوں 5000 روپے دتا۔ مطلب کہ 5000 روپے صرف ملے نیں گے۔ ایہہ تاں 2-3 دناں دا خرچہ ہی ہیگا میرا۔ لیکن ایہہ خرچے نوں چھڈو، اگر انسان دی نیت ہووے نا تے 5000 نے بڑا کچھ آ سکدا اے۔ اور ایہہ 5000 روپے نال کی کچھ آ سکدا اے، ایہہ چل کے تہانوں میں دکھانا آں گا ہنے۔ اور موٹر سائیکل گھروں چکنے آں گے اور نکلنے آں اپنی شاپ واسطے سامان لینا۔ گڈ نیوز ایہہ ہیگی جی، گڈ نیوز ایہہ ہیگی کہ اج آپاں اپنی دکان دا سامان لیاون لگے آں گے اور ایہہ تھوڑے توں شروع کراں گے۔ انشاءاللہ تعالیٰ اگر قسمت وچ ہویا تے انشاءاللہ تعالیٰ اللہ پاک نے برکت پائی تے انشاءاللہ تعالیٰ دکان سامان نال بھری وی جا سکدی ہیگی۔ ایہہ اللہ پاک دے ہتھ ہیگا۔ باقی ٹھیک اے، کریے تیاری اور نکلیے اور چل کے سامان لے آئیے، فیر آ کے دکان نوں اوپن کرنے آں گے۔ اور اج توں انشاءاللہ تعالیٰ اپنی دکان دا دروازہ کھلے گا، فیر شام ٹائم ہی بند ہویا کرے گا۔ باقی امی ابو جیہڑے نا ایدھر کوئی پردے پردے لے آئے نیں گے اور ایہنے سیٹنگ کرن لگے۔ امی جان، پیسے دیو مینوں، پیسے اگے تہانوں کہے سی۔ امی جان، پیسے۔ ہاں، پہلے لے کے ریڈی رکھے ہوئے نیں۔ باقی ایہہ پردے وغیرہ ایتھے اندر لاون لگے نیں کہ جی ونڈو اے نا، ایہدے جدوں پردے ایتھے لگ گئے نا تاں بہت زیادہ خوبصورت لگیں گے، تسی دیکھیا جی انشاءاللہ۔ سیٹنگ وغیرہ اس روم دی بہت پیاری ہو گئی ماشاءاللہ، چیک کرو نا۔ چلو جی، ہن فیر چلیے۔ ہاں جی، اور کافی دناں بعد جی اج اپنی شاپ دا سامان آپاں خریدن جا رہے آں گے اور چلنے آں اوسے ہی ہول سیلر کول، جنہاں کول آپاں پہلے سامان لیندے سی، انکل بابر۔ اوہناں دی ہول سیل والی کافی وڈی دکان اے اور ہول سیل ریٹ تے جیہڑا سامان دیندے نیں، بچیاں دی کھان والی مچھی ٹافی دا سامان لینے آں۔ باقی ایہہ راشن دی چینی، گھی وغیرہ، اوہ بہت مہنگا پے جانا۔ اوہ 5000 روپے چ صرف اک، بلکہ 20 کلو آنی ہیگی کدھرے جا کے چینی۔ چینی بہت مہنگی ہو گئی ہوئی ہیگی اور کدھرے 20 کلو آنی اے، ادھا تھیلا آنا ہیگا چینی دا۔ جے اگر چینی اکلی لون چلے جائیے، بہتر اے پہلے بچیاں دی کھان پین والی چیزاں لے آئیے، تھوڑی مشہوری دکان دی ہو جاوے۔ جدوں تھوڑی مشہوری ہو جائے، انشاءاللہ تعالیٰ فیر کدھروں ادھارے ادھورے پھڑ کے جیہڑا دکان سامان پاواں گے انشاءاللہ تعالیٰ۔ اک واری چلنے آں نا، کجھ جتنا آندا سامان لے آئیے 5000 روپے دا، پاپڑ، دالاں، بسکٹ وغیرہ، اس طرح چیزاں، صبح ناشتے جے رس وغیرہ یا انڈے وغیرہ چاہیدے ہوندے نیں، اوہ چیز لے آنے۔ ہاں جی، اور ایتھے شہر آ گئے آں گے، باقی ہن فیر نا چلنے آں جی اگے۔ ایتھوں آپاں باقی راشن دا سامان لے جاندے ہوندے سیگے، مطلب کہ چینی، گھی وغیرہ اوہ ایتھوں ملدا سی ہول سیل ریٹ تے، اور بچیاں دی مچھی ٹافی سامان جو اوتھے اگے دکان ہیگی، اوتھوں ہول سیل ریٹ تے ملنا ہیگا۔ انکل بابر کول، جتھوں آپاں کافی سامان لے کے جاندے رہے، 1.5 1.5، 2 2 لکھ تک سامان لے کے جاندے رہے آپاں اک ٹائم۔ ہاں جی، اور ایتھے آ گئے آں گے دکان۔ سامان تاں کافی چاہیدا ہونا آپاں نوں، لیکن آپاں تھوڑا تھوڑا اک واری لے لینے آں گے، جتنا کو اپنا سیل ہو جائے۔ آپاں ہی بچیاں دے کھان پین والی چیزاں لینیاں نیں، اور اوہناں چ بسکٹ آ جاندے نیں گے، ٹافیاں آ جاندیاں نیں گے، چاکلیٹاں آ جاندیاں نیں، اوہ ساری چیزاں ایتھے پئیاں ہوئیاں نیں۔ ایہہ وی لے جاواں گے، بچے بڑی شوق نال کھاندے نیں گے۔ ایہہ ٹافی ہیگی، لیکن بڑا شوگر ہیگا، تہانوں گھر جا کے سمجھاواں گا میں ایہدا۔ اور ایہہ وی چلن دی اک۔ ایسے طرح جیہڑیاں نا چیزاں، اچھیاں اچھیاں چیزاں پہلے خرید لینے آں گے، باقی دیکھنے آں گے، فیر جے فالتو پاپڑ وغیرہ بعد لواں گے۔ پہلے چیزاں ایہہ ضروری نیں گیاں، اوہ کڈھنے آں گے۔ ایہہ وی لے لئیے، ایہہ وی لے لینے آں اک۔ اک وائپر وی چاہیدا اے، پچھے پیا۔ اوکے۔ ایتھے اپنا سامان پیا ہیگا، ایتھے کڈھی جانے آں۔ 5000 دا اندازہ جدوں ہو گیا نا، اودوں آپاں بس کر لیواں گے۔ کوکومو۔ ہاں جی، اور انکل ہوری ایس سامان دا بل بنا دیندے نیں، فیر لگ جاندا پتہ، فیر پاپڑ ہالی تک ہن خریدنے نیں۔ ایہناں کول پاپڑ پئے نہیں نیں جیہڑے چلدے نیں نا مارکیٹ چ، جیہڑے بچے خریددے نیں پاپڑ، ایہناں کول اک وی نہیں اوہ جیہا پیا۔ کوئی نویاں کمپنیاں جی نیں، اوہ نال والی دکان توں خرید لواں گا، اوہ سامنے جیہڑے پئے نیں۔ اوئے لا تاں 10 ہی روپے نیں، ٹھپیاں دے 10 پورے ہو گیا، ویکھ۔ ایہہ ویکھ لا فقیراں دے کم ہن۔ ایہہ نواب ساڈے نال کوئی زیادہ ہی نواب۔ ٹھپے تے ٹھپے نہیں لے۔ رس یاد رکھیں یار۔ رس کڈھ دے۔ باقی 5075 روپے بل بنیا ہیگا۔ ایہہ سامان اور رس تقریباً کتنے پیکٹ ہونے نیں؟ چار رس نیں گے۔ چلو اوکے ہو گیا، میں ایتھوں لاہ لینے آں۔ باقی سامان پیک کرا کے لے چلنے آں۔ ان شاء اللہ تعالیٰ چاچو جی ہن ودھاواں گے سامان۔ چاچو اج کہندا سامان اوتھوں باہر کڈھ، تیرا زیادہ سامان ہونا۔ میں کہیا 5000 دا ہونا صرف، کیونکہ امی ابو نے مینوں ایہہ دتے نیں، اک واری میں ایہناں نوں شروع کرن لگے، ان شاء اللہ تعالیٰ میں ودھا لواں گے اگے۔ اپنا 5000 دا سامان اس ڈبے چ آ گیا ہیگا، بس چار رس رہ گئے نیں۔ اودھر چاچو شاپر پا دیندا ہیگا۔ ہاں جی، رس ایتھے اگے لٹکا لینا، ڈبہ بھائی اگے ایتھے رکھا دیواں ٹنکی تے، ایتھے رکھ۔ ہاں جی، اور واپس گھر جی میں آ گیا اور باقی سامان جیہڑا لے آیا اوہ وی تہانوں دکھانا آں گا اچھی طرح کھول کے، ان باکسنگ کر کے۔ اور باہروں پہلے جھاڑو وغیرہ دتے پئے سی، ماں نوں فاطمہ نوں کہیا سی میں تینوں 20 روپے دیواں گا، توں نا صفائی باہروں کرنی اے اچھی طرح دکان دی۔ دیکھو اوہناں نے صفائی کرتی۔ باقی امی ابو مل کے اندروں وی صفائی کردے رہے نیں۔ اوہناں نے نا مٹی چک کے ایتھے سٹی ہیگی۔ تھلے روڑے جیہے سٹے سی، اوتھے فرش لانا سی، بعد فیر کٹے ہی نہیں نیں گے میں۔ تے ہن فیر جی اپنا باکس ہیگا، اتوں رسی تے میں اوہدی ہن ای توڑی ہیگی۔ عائشہ ہوری کہندے کی کی چیزاں لے؟ میں کہیا ایہہ چیزاں ملنیاں پیسیاں نال، تسی سوچو نا فری ملنیاں نیں۔ اساں دی دکان اے ایہہ، ہن امی ابو ہوراں دی دکان نہیں رہی ہیگی جیویں اگے مطلب کہ ہوندی سیگی۔ ایہہ صرف میری دکان ہیگی اور ایہدا جو وی حساب ہووے گا اوہ میرے ہینڈ اوور ہونا ہیگا۔ میں جیہڑی ایہدے پرافٹ کمانی ہیگی اوہدا وی پورا حساب لا کے فیر دکان سامان جوڑنا ہیگا اور ان شاء اللہ تعالیٰ پرافٹ کڈھنی وی ہیگی۔ جے خرچہ خرچہ ہووے گا میرا اپنا، اوہ امی ابو کول میں لواں گا۔ ایہدے جیہڑے پیسے ہونے اوہ ودھانی اے ان شاء اللہ تعالیٰ دکان اگے۔ اور ٹھیک اے، باقی ہن فیر نا، رس آپاں لے آئے، سب توں پہلے تہانوں دکھا دیواں، چار بنڈل اچھے والے رس نیں گے جی۔ اور ایہہ ایتھے لا دینے آں گے۔ ایہہ رس آ گئے۔ تقریباً جیہڑا 5075 روپے دا سامان بنیا سی نا، اوہ ایہہ باکس والا تے ایہہ رس نیں گے۔ ایہہ تقریباً جیہڑا نا میں الگ لے آیا، 400-500 روپے دا سامان ہیگا۔ لاٹری ہیگی، بچے بڑی شوق نال لیندے آ۔ اور ایہہ پاپ نیں گے، پٹاکے ہوندے نیں گے۔ ہاں، پاپ نیں گے، پٹاکے۔ ایہہ جیہڑے نا، ایہہ زمین تے مارن نال پھٹدے نیں گے، آواز آندی اے۔ ایہہ وی تہانوں بعد دکھانا آں گا۔ پہلے اچھی طرح ایہہ نال نال چیزاں جیہڑے نا جوڑی وی جانے آں گے۔ باقی ایہہ ٹیبل ہیگا، ٹیبل دے اُتے جیہڑا نا دوسرا سامان لاواں گے ان شاء اللہ۔ ایہہ ایتھے آ گئے۔ ایہہ چار جیہڑے نا بنڈل رساں دے آ گئے۔ اس طرح ٹھیک نہیں لگ رہے، دوسری طرح اینگل کر کے رکھنے آ اس طرح، انج پتہ چلے کہ ایتھے رس پئے ہوئے نیں۔ اوکے ہو گیا، اوکے ہو گیا جی۔ پہلی چیز اوتھے جوڑ گئی، ایہنوں آپاں چک کے نا اوتھے پہلے پلٹنے آں، اس توں بعد اوتھے وچ تہانوں دکھانا سارا سامان۔ دیکھو ماشاءاللہ کارٹن بھریا ہویا سامان نال سارا۔ ایتھے پلٹ لینے آں، فیر تہانوں میں دکھانا آں گا کہ کی کی چیزاں نیں۔ دیکھو 5000 چ اتنا سامان آ گیا ہیگا۔ کافی ویور سوچ رہے ہونے کہ 5000 چ کی چیز آنی، لیکن ایہہ وی بہت کچھ ہیگا اک واری اپنا کم شروع کرن واسطے۔ اور جی سب توں پہلے 10 روپے والا بسکٹ آ گیا ہیگا، ایہہ آپاں ایتھے رکھنے آں گے، چیک کیتی آ ہن اسی فیر۔ اور ایہہ کوئی، ایہہ وی چھوٹے چھوٹے بسکٹ نیں گے، اور ایہہ 5 روپے والا ہیگا، ایہہ وی بچے بڑی شوق نال لے جاون گے۔ اور ایہہ آ گئی پان مزہ، ایہہ ٹافی ہیگی 1 روپے والی۔ اور ایہہ باقی پتیسا آ گیا، لو پتیسا۔ اور ایہہ اک لاٹری ہیگی، ایہدے چھوٹے چھوٹے گلاس نیں گے، گلاسیاں نیں گیاں، آئی مین کہ ایہدی 400 روپیہ سیل ہیگی، پتہ نہیں ملی کنے دی ہیگی، یاد نہیں ہیگا مینوں۔ اور ایہدے چ گلاس نیں، گلاساں دے وچ دیکھو کافی سامان ہے، مطلب کہ انگوٹھیاں وغیرہ اور تن تن چار چار غبارے نیں گے، لیکن ایہدے وچوں لاٹری چوں نکلنا، لاٹری خالی وی نکل سکدی ہے اور گلاس وچوں نکل سکدا ہے۔ گلاس تقریباً کوئی 13، 14 نیں گے ایہدے چ۔ اور باقی ایہہ آ گیا وائفر، وائفر 20 روپے والا میں لے آیا، تھوڑا کہ میں 10 والا لینا، چلو کوئی نہ، ایہہ وی چلے گا، ٹھیک ہے۔ باقی ایہہ سویرا دال جیہدی سب توں زیادہ ڈیمانڈ ہے ایتھے ساڈے کول۔ ایہہ دال میں وی بڑی شوق نال کھانا، لیکن میری دکان ہے، ایہنوں میں بتانا، ایسے وجہ توں بھائی صاحب ایہدا وی اج توں بعد میں تاں مطلب کہ چھڈ دینی ہے۔ ایہہ وی ایتھے رکھی۔ اور بلے بلے دال آ گئی، 10 روپے دی ہے۔ اور باقی سپریم چائے، ایہہ وی کیونکہ سیل ہونی ہیگی۔ اور باقی ایہہ شیمپو آ گئے، ایہہ لائف بوائے شیمپو نیں گے۔ اور ایتھے ایہہ ہے جی سنسلائٹ شیمپو، باقی کیفے بسکٹ 10 روپے والا۔ سارا سامان آپاں اوتھے ہی ایڈجسٹ کرنا ہیگا۔ اور ایہہ وی وائفر، وائفر نہیں، سوری، منی کون ہیگی 5 روپے والی۔ ایہہ وائفر نالوں اچھی ہیگی، اوہ 20 روپے والے وائفر نالوں ایہہ اچھی ہیگی۔ ایہہ مینوں لگدا کوئی ٹافی وغیرہ ہی ہیگی۔ ایہہ کتنے والی؟ 10 روپے والی ہے جی۔ اسے طرح ایہہ وی ٹافی آ گئی 1 روپے والی۔ اور ایہہ گالا دی لوکل کاپی آ گئی، گالا بسکٹ دے جیہڑا لوکل ہے ایہہ کمپنی۔ اور ایہہ اک 5 روپے والا بسکٹ ہیگا۔ میں اوریجنل چیزاں لینا، وچوں کوئی نہ فیر نہیں، اوریجنل نہیں، ایسے ویلے لینا۔ اور ایہنوں اسی کہندے ہوندے سی، جدوں اسی مطلب کہ پڑھدے ہوندے سی نا سکول وچ، اودوں ایہنوں اسی جٹکا مچھی کہندے ہوندے سی، جٹکا۔ لیکن ایہدا ناں کوئی ہور ہیگا، سپر سور۔ اور 440 وولٹ دا جھٹکا لگدا ہے جدوں مچھی کھانی ہے نا۔ ہیں بھائی صاحب، جھٹکے والی گل ہیگی، کناں وچ دھوئیں نکلنے، جیویں اتے بنے ہوئے آ بھائی نا، ایہدے کناں وچ دھوئیں نکل رہے نیں۔ ایہہ کچھ ایہہ ہی کنڈیشن ہوندی، کیونکہ نا ایہہ تکھی بہت زیادہ ہوندی، پر نمک زیادہ لگے، کی ایشو ہوندا ہیگا۔ اور باقی ایہہ سورج مکھی آ گئی، ایہہ دو بنڈل جے ایہدے لئے سیگے، ایہہ وی ایتھے آ گئے۔ ایہہ چورن آ گئے، بچے کیونکہ چورن وی جیہڑا نا ایتھے بہت زیادہ لیندے، ایہہ وی ادھر آ۔ فیر سویرا دال آ گئی اور ایہہ املی آ گئی جی۔ چیک کیتی، اوہ سامان کافی آ گیا 5000 روپے دے اندر۔ اور ایہہ کچھ نیں گیاں دوسریاں ڈبیاں، ایہہ 5 روپے دی اک سیل کرنی، نال اک پنکھا وی والا دینا ہیگا، ایہہ وی ایتھے آ گئی ہے۔ اور ایہہ چاکلیٹ آ گئی 5 روپے والی۔ تسی دسنا ہیگا کہ کیہو جیہا میں سامان لیا، میں دیکھ کے اوہ چیزاں لے جے بچیاں لینیاں نیں۔ 5 روپے والا ایہہ وی بسکٹ آ گیا، 5 روپے دے وچ چھ بسکٹ، اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہہ سپر بسکٹ لے آندا ہیگا کوئی ناشتے واسطے، صبح صبح لے آندا اس وجہ توں۔ اور ایہہ ٹولڈر آ گئی، لاسٹ چیز، پارٹی ٹائم ایہدا نام ہیگا۔ اوہ ٹولڈر اسی ایہنوں کہندے آں، جدوں چھوٹے ہوندے سی، اسی ایہہ کھاندے ہوندے سیگے ساری چیزاں۔ اور ہن وی کدی کدی انجوائے کرنا، لیکن اپنی ہن شاپ بن گئی ہیگی، شاپ دے وچوں کوئی چیز دینا نہیں کھانی۔ کدی کدار بندہ جو امی کول ابو کول خرچہ لینا آ گیا تے اودوں مطلب اپنی شاپ وچ آپے پیسے رکھ کے کوئی چیز کھا لی کراں گا، الگ گل ہیگی۔ ٹھیک ہے، ایہناں نوں ایتھے فیر سیٹنگ کرنا آ گیا اور اس توں بعد فیر تہانوں دکھانا ہے کہ کیہو جیہی لک آندی ہیگی دکان اپنی۔ شاپ اپنی دی کچھ اس طرح دی لک آ رہی ہیگی اور دن ٹائم ایتھے چارپائی کچھ اس طرح ہی رکھی کراں گا، رات ٹائم ایتھے میں سو گیا کراں گا، کیونکہ بیٹھن واسطے بڑی مطلب کہ ٹھیک ہے، ایتھے ایزیلی بندہ بیٹھ سکدا ہیگا۔ جدوں آپاں کاؤنٹر بنوا لیا نا، فیر ان شاء اللہ تعالیٰ ایہہ چک دیواں گے، فیر میں اوداں ہی سویا کراں گا اور شاپ دے اندر جیہڑا نا باقی دا سامان ایڈجسٹ ہو گیا۔ اگے دو تن دن اوتھے سوندا رہیا، لیکن فیر میں اج ایتھے اندر آہ چارپائی لے آیا گیا، اس وجہ توں کہ چلو ہن ایہدے جیہڑا رات نوں ریسٹ کیتی کراں گے اور باقی ایہناں سیٹنگ کری ہن فیر۔ چیزاں بڑے حساب نال جوڑنیاں پینیاں نیں ساریاں ہی نا۔ چیزاں تھوڑیاں نیں، جگہ بہت زیادہ ہیگی ہن جوڑن واسطے، لیکن کوئی نہیں، ان شاء اللہ تعالیٰ ساری جگہ ہی بھری جانی ہیگی، فیر وی اپنے کول جگہ نہیں ہونی، لیکن چیزاں وافر ہونیاں نیں ان شاء اللہ تعالیٰ۔ اک دن اوہ ہونا ہیگا، تسی دیکھیا جے۔ ایہہ دالاں اک سائیڈ تے کر دیواں گے، ڈبے ڈبے جیہڑے نا اوہ اک سائیڈ تے رکھ لینے۔ ایہہ تھلوں کھلے ہوئے سی، ڈل گئے۔ چلو کوئی نہ، ساری سیٹنگ سوٹنگ کرن توں بعد جی فیر ملنے آں۔ اوکے۔ ہاں جی، اور کافی ٹائم محنت کیتی، کافی ٹائم محنت کرن توں بعد ہن جا کے فائنل لک تہانوں دکھانا دکان دی کس طرح لگ رہی ہے جی۔ ماشاءاللہ جی، چیک کرو، لگدا ہے جی بھئی 50,000 روپے سامان لے کے آ گئے، کیونکہ اس چیز وچ نا مائنڈ ہونا چاہیدا ہیگا، مائنڈ لایا ہیگا صرف۔ اوہ تہانوں سمجھانا کس طرح، اور بچے دیکھن گے نا، دل وی بچیاں دا کرے گا ادھر آون نوں، اور جیویں چیزاں دیکھن گے نا، آ خریدن گے وی انشاءاللہ۔ سارا سامان جیہڑا ڈبیاں چ سیگا، ڈبیاں چ میں کڈھ کے باہر ٹیبل تے لاتا ہیگا۔ کچھ جیہڑیاں اوہ نازک چیزاں سی جیہڑیاں خراب ہو سکدیاں سی کڈھن نال، اوہ نہیں کڈھیاں نیں۔ باقی تسی آپ دیکھو کہ کس طرح جیہڑا سامان سارا کڈھیا ہیگا اور کڈھ کے ایتھے ڈسپلے تے لاتا ہیگا اور ایتھے نظر وی آ رہیا ساری چیزاں۔ اور باقی ایہہ نا چھوٹے چھوٹے گلاس سیگے، گلاساں دے وچ ایہہ مندریاں وی نیں گیاں، مندریاں اکٹھیاں پئیاں ہوئیاں نیں، اک اک مندری دینی، جیہڑا مطلب جیندا وچوں قسمت پوری دے نکلیا نا، اوہ لاٹری دے وچوں، قسمت پوری کہہ رہے آں، پنجابی قسمت پوری کہندے آں۔ لاٹری دے وچ جیندا گلاس نکلیا نا، اوہنوں اک اک کہ دو کتنے غبارے نیں، جتنے جتنے وچ نیں نا، تن تن چار چار غبارے ایہہ تے نال اک اک جیہڑی نا انگوٹھی دینی ہیگی۔ اور کوئی خالی وی نکل سکدا، لیکن چھوٹے چھوٹے کیوٹ کیوٹ گلاس نیں، ایہناں گلاساں دے وجہ توں بچیاں نے نا بہت زیادہ لاٹری خریدنی ہیگی۔ اور ایہہ تاں لاٹری آ گئی نا چھوٹے بچیاں دے حساب دی، اور تہانوں دکھانا آ گیا، تھوڑے جیہے وڈے بچے ہوندے نیں، اوہناں دے حساب دی وی لاٹری آئی میرے کول۔ اوہ ادھر اپنے کول پئی ہیگی، آہ چیک کرو جی، ایہہ رہی جی وڈیاں منڈیاں دے ایہہ حساب دی لاٹری۔ ایہدے وچوں زیادہ پیسے نکلدے نیں، مطلب کہ کر لو خالی وی نکلدیاں نیں اور 20، 30، 30، 40، 40، 50، 50 روپے وی نکلدے نیں۔ ایتھے میں وی اپنی قسمت آزمانا آ گیا اور دوبارہ کوشش، اپنا ہی نقصان کیتا ہیگا۔ کوئی چیز نکل جاندی، میری بچت ہو جانی۔ چلو کوئی بات نہیں۔ باقی ہن فیر نا ایہہ والی جیہڑی ہیگی لاٹری، ایہنوں کٹ کے آپاں اک سائیڈ تے رکھ لواں گے، اک سائیڈ باؤل وغیرہ پا کے۔ باقی جیہڑا نا ادھر چیک کرو کیسی لگ رہی ہے اپنی شاپ، اور سارے ویوراں نوں دسنا ہیگا۔ ٹھیک سیٹنگ ہوئی ہے نا، ماشاءاللہ مینوں تاں بہت پیاری لگ رہی ہیگی۔ اور اپنا سٹارٹ اپ ایتھوں انشاءاللہ تعالیٰ امید ہے اللہ پاک نال ایہہ جیہڑے اتے شیلف خالی نظر آ رہے، انشاءاللہ تعالیٰ بہت جلد ایہہ وی بھرے جاون گے۔ یقیناً بار بار دل کر رہیا تہانوں دکھاون نوں، ساری چیزاں the perfect setting ہو گئی ہیگی۔ ایہہ وی ایتھے ہن پتہ چل رہیا کہ لاٹری پئی ہیگی، ایہدے گلاساں نال اتار رکھیا ہیگا اور ایہدی ایہہ ہن فیر کٹنگ کر لینے آں۔ ہاں جی، اور باہر جیہڑا نا رات ہو گئی ہوئی ہیگی، لیکن میں لگیا ہویا سیگا ادھر نا لاٹری دی کٹنگ کرن چ۔ اچھی طرح دی کٹنگ کیتی ہیگی، دو پتے سیگے اور ٹائم وی کافی مینوں لگ گیا ہیگا، لیکن کسٹمر میرے دیکھو ایتھے بہہ کے شے کھاندے پئے، بڑی انجوائے کیتا ہیگا۔ نویں نویں چیزاں آئیاں سی نا، تقریباً اتنی سیل ہو گئی، کوئی 250-300 روپیہ ہونا ہیگا۔ ایہہ دیکھو، ایہہ ساری ہن سیل ہوئی ہے۔ اگر میرے کول حالے تک پراپر چیزاں ہون، ایہہ بندہ کہندا پیا اسی صبح صبح چینی لینی ہوندی، چینی تیرے کول نہیں، گھی وغیرہ وی نہیں ہیگا، پتیاں باقی میں لے آیا، اوہ جیہڑی چیزاں نا تھوڑی بہتی کوئی لے آیا، آنگے جی سستی سستی سی۔ چینی مطلب کہ ہووے، باقی گھی وغیرہ ہووے تے اوہ نالوں نال جیہڑا نا سیل ہوندا رہے گا۔ کہندا پیا مینوں میری امی بھیجدی ہیگی، چینی لے آ۔ میں چینی لون اودھروں گیا کراں گا، چیز لون تیرے کول آیا کراں گا، لیکن توں ایہہ کرنا، چینی میں لے آواں گا انشاءاللہ تعالیٰ، میرے کول آیا کرنا، ٹھیک ہے نا؟ پکا پکا۔ باقی ماشاءاللہ باہروں وی نا دکان نظر پے رہی، کوئی وی اوتھوں گزردا نا، بچیاں نوں آہستہ آہستہ پتہ چل رہیا، لیکن نا میری اچھی خاصی سیل ہو گئی، تقریباً 350 روپیہ۔ سیکنڈ ٹائم وی میں ایہہ نا سیل کر لئی سی۔ صبح جدوں بچے اٹھن گے، چیز لون آون گے، اچھی خاصی سیل ہوئی۔ ایتھوں دیکھو نا، جدوں کوئی گزردا ہے نا باہروں، تے اندر روشنی ہیگی، سامنے چمک پیندی ہیگی اور چیزاں ایتھوں اچھی طرح نظر آندیاں نیں۔ دیکھو نا، آئے ہائے، کیا بات ہے، زبردست ہو گیا۔ باقی چینی وغیرہ وی انشاءاللہ تعالیٰ نال نال جیہڑا اویل ہو جان گیاں۔ اک ایہہ چیزاں تاں آ گئیاں نا، ٹھیک ہے۔ اودھروں اپنی دکان دی سیٹنگ وغیرہ ہو گئی، صبح تے انشاءاللہ تعالیٰ اپنی روٹین ہووے گی۔ باقی دیکھاں گے، خرچہ وغیرہ حالے تک ہونا ہیگا، پکوڑے وغیرہ دا یا نا سامان وغیرہ اوہ وی سارا اویل کرانا پینا ہیگا، کیونکہ اپنا ایہہ سٹول سی نا جیہدے تے مطلب کہ اوہ کڑاہی وغیرہ آپاں رکھدے سی، اوہ وی خراب ہو گیا سیگا اور اوہدے چمچے وغیرہ جیہڑے نا اوہ وی خراب ہو گئے سیگے، اوہناں پتریاں ٹٹ گئیاں سیگیاں۔ اوہ ساری چیزاں لینیاں پینیاں نیں، اوہ وی انشاءاللہ تعالیٰ لے کے فیر نا پکوڑیاں اور سموسیاں دا انشاءاللہ تعالیٰ نال نال کم شروع کراں گے۔ سبزی وغیرہ دا ہی آہستہ آہستہ انشاءاللہ تعالیٰ جیویں ہی مطلب کہ پرافٹ ادھروں آندی گئی نا، فیر انشاءاللہ تعالیٰ کم ودھائی جاواں گے۔ ٹھیک ہے، اپنا ایہہ جیہا ولاگ ہے ایتھے اینڈ کرنا۔ تہانوں اچھا لگے لازمی اپنے چینل نوں سبسکرائب کر لینا، ویڈیو لائک کر لینا، ہو سکے تے اپنے دوستاں رشتے داراں شیئر وی کر لینا۔ Thanks for watching and اللہ حافظ۔